ایک پاک نسل جڑی وہ نہیں رکھی گئی جن نے اس گود چاہنے پاک تو پاک ہو. اور لوگوں نے دیکھا نا کہ جڑی اس امت دے اندر جنت دی عورتوں دی سردار ہے جنہیں اخبار آندے مادرا را اسوائے کامل بطول. اے ماما چاہتی ہیں نا کہ سارے لیے کوئی نمونہ ہونا چاہیے. مردوں لیے تو محمد رسول اللہ نمونہ ہے, عورتوں چو کون نمونہ ہے؟ اسی کتنا رہیے. فرمایا جا سکھ لا مادرا را اسوائے کامل بطول. ماں لی تے کامل نمونہ چاہنی تو فاطمہ نو جا کے ویکھ نظر آئے تسلیم میرا حاصل بطول. دین دی کھیتی تو جڑا پھل نکلیا نا پھر کہ ایداں دی عورتاں اسلام پیدا کر دو, ساری اس کھیتی دا نچوڑ جڑا فاطمہ. وہ ایک عورت نہیں, دین اسلام دے درخت دا چوٹی دا پھل ہے. اور پھل لوگوں نے پھر ویکھیا بطول باش و پنا شادی اثر. اپنے زمانے دی عورتوں نو آندا اپنی بچیاں نو پہنا. ساڈیاں یہ کی کریے اسی ناراض ہو کے جے کوئی بول دیں دکھ ہے یہ ہوئی ہے کہ ساڈیاں مسلمانوں دی دھیاں اور کی کردیاں پھردیاں, نہ قرآن پڑھدیاں نہ حدیث, دین دے خلاف کرا کری. فرماؤں دے جا کے انہوں فاطمہ نو ویکھ بطول باش و پنا شادی اثر. اے زمانے دی مسلمان عورت فاطمہ بندا اور زمانے دی نگاہ تو چھپدا. کوئی ان پڑھ ملا نہیں کہہ رہا جنہیں ساری دنیا دی ولایت پھری سی بے پردے تے چلی جا. میں ویکھ رہا اس دور نوں اے شیطانی دور ہی ترقی دا بہانہ دے کے اسمبلیاں چ لے آؤ تے کونسلاں چ لے آؤ. مقصد بدماشی ہے کہ عورتاں جدوں گھروں نکل آؤ گی تماشا بن جاؤ گا. فرماؤندے بطول باش و پنا شادی اثر کہ درا گوش شبیر بگیری. پھر گوچ تیرے آؤ گا حسین ورنہ کتے جنیں گی حرام دادے جنیں گی ڈاکو اور چور جمن گے. پھر کتوں نیک اولاد ہونی. تو اللہ دا دین جڑا بالکل نہیں یہ گلاں کہندا جڑیاں لوگ کہہ کہ اسلام کوئی شے نہیں جداں دا مرضی رہو. اسلام تے گزاریا میں تواڈے سامنے عرض کرتا کہ دنیا دی کوئی شے ٹی وی ہے ریڈیو کتاب ہے ایک شے دی نشاندہی کر جڑی آئین تو بغیر ہے. وہ ایک آئین ہے ضابطہ اینی لمبی رکھو اینی 17 رکھو اینی موٹی رکھو تد گل بنتی. یہ جا اطلاق کہ کوئی نہ لمبی نہ چوڑی نہ موٹی پتلی کچھ نہیں جنہاں دی مرضی مطلق کوئی شے نہیں بن سکتی. مقید ہونی ہے وہ پابندیاں لگنیاں کہ اینی لمبی رکھو اینی چوڑی رکھو اس رنگ دی رکھو تد جا کے اس شے دا وجود بننا. قوت ہر شے دے آئین قوی. آئین تو بغیر دنیا دی کوئی شے. بلڈنگ کس طرح بنی یہ ہوئی اتنے تھم بناؤ اے دیوار اینی لمبی رکھو اس طرح میرا باقاعدہ پہلا جکڑیا ایسے مار دیں تد جا کے بنی ہے. اس ضابطے جڑے ختم کرنے چاہتے کوئی